أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام علیکم دوستو امید ہے سب دوست سب بھائی سب ویور خیریت نال ہو دے دوستو میں محمد عمران اسلم وڈیج تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی دوستو سب تو پہلے اپنے مویشی منڈی ٹی وی نو لائک کرو سبسکرائب کرو تاکہ تہاڈے تک مزید اچھے تو اچھے جانوراں دیاں ویڈیو جڑیاں نے پہنچدیاں رہن دی مزید انفارمیشن بھی دوستو اج تہاڈے واسطے ایک گاں دی ویڈیو لے کے آئے ہاں گاں دی چوائی بھی ہے گاں دا بچہ بھی دکھان دے گاں دی مکمل ڈیٹیل بھی دساں دے قیمت بھی سوا بھی دودھ بھی اس تو علاوہ دوستو اے سرگودے کھڑی ہے جڑی لوکیشن ہے ہائی صاحب دی ضلع سرگودا تھانہ جھاوریاں چک حیات پور پھیرا انٹرچینج سالن انٹرچینج دے نزدیک ہی ڈیرا ہے اتھے فارم ہے اتھے مال ہے ہائی صاحب کول چار پانچ جانور کھڑے نے جی اچھی تو اچھی گاں کھڑی ہے زیادہ تو زیادہ دودھ دین والی گاں کھڑی کسے دوست کسے پائے نو چاہے دیو سکرین تے نمبر دیتے نے وہ رابطہ کر سکتا ہے دوستو اج انشاءاللہ دو تین جانور ہور بھی پہنچ جان دے انہاں دی میں انشاءاللہ ویڈیو لا دیاں دا جے آ گئی تے نہ آئی تے کوئی دوست ویسے بھی چلے جاندے نے جا کے مال لے لیندے نے دیکھ لیندے نے وہ جا سکدے نے دوستو اے گاں دوسرا صبح سوئی ہے جی منہ چ چھ دند ہے کراس گاں ہے تھان چڈا چنگا سو چنگے دودھ والی گاں ہے کچھ دوستاں نوں میں دسیا وی سی سون تو پہلے بھی میں کہ گاں بہت دودھ والے نکلے تھے انہاں کہو کیویں میں کہ ساڈا کام ہے سن پیسے پتہ چل جاندا ہے باقی اگاں ہوندے نے نصیب ساڈے بھی تواڈے بھی ڈنگر دے نا اثار اور کماں دے میرے کہندے نے کہ حساب ہوندا ہے ہر کم دا گاں دے چج گاں دیاں نشانیاں بہت اچھیاں سن ماشاء اللہ جی اس تو بعد گاں نکلی الحمد للہ رب العالمین دوستو بہت دودھ والی گائیں دعا کی چوائی ہوے جی دوستو تسیں بھی ویکھ لو دے اسی بھی ویکھ لاں دے ماشاء اللہ جی جہاں دوست لینا چاہتا ہوئے اپنی جا کے دو ٹائم تین ٹائم چوائی کر سکے گاں والی سجری تازی سوئی گاں باقی دوستو لینے دینے نصیب نے سودے نصیبہ دینے جانور کھر ہے جس جنوں آکھی دینا کھری سن ہے اللہ پاک دی زندگی کرے اللہ پاک دے سالم میں کرے لینے دینے والے دے جی دوستو یہ گاں نے دیتا ہے وچھا دوسرا صبح سوئی ہے دوستو مگر یہ وچھا ہے دوستو یہ جڑی قیمت ہے 3 لاکھ روپے ہے پیار محبت ان شاء اللہ ہو جائے گا کسی دوست کسی بھائی نو چاہی دی ہوئے وہ رابطہ کر سکتا ہے سکرین دے نمبر دیتے ہیں لیکن جڑا دوست جڑا بھائی لے جائے گا ان شاء اللہ اللہ پاک دے حکم نال اللہ پاک دے فضل نال یاد کرے گا واقعی گاں نور والی سی گاں دودھ والی سی ان شاء اللہ اللہ پاک دے حکم نال 20 کلو تو باہر گاں دودھ دینی رہے جی باقی دوستو پائے آ لینا ہے سیبا دا لینا ہے دوستو 20 کلو دودھ تھوڑا نہیں ہوتا جہاں ڈبے تے گڈویاں ماریے تے 20 لیٹر چرکا بنتا ہے کافی دوستاں نے مال ڈنگر رکھیا ہوئے تے 4 چوئی دیاں نے تے تاں 20 لیٹر بنتا کئی واری تے بالٹیاں بھرن دوستو بہت اوکھیاں نے تے ماشاء اللہ اللہ دی زندگی کرے چوا سونا تھن سونا لمبی ویڑ سونی ویڑ لوی ویڑ باقی اللہ پاک خیر کرے دوستو اس تو علاوہ کوئی گل پوچھن والی دسن والی رہ گئی ہوئے دوستو سکرین تے نمبر دیتے ہیں رابطہ کر سکتے ہو جی کسے دوست کسے بھائی نو کوئی جانور ساڈے چینل تو پسند آوے ساڈے فیس بک تو گروپ تو پیج تو کسے جگہ تو دوستو کچھ جانوراں دی ویڈیو پرانی آندی دوست کہندے نے پرانی گاں اس طرح نہیں پتہ چلتا تو جڑا جانور پسند آوے وہ تصویر لے لو وہ سکرین شاٹ لے لو کہ بھائی جی اسی اس جانور دی گل پوچھنا چاہ رہے ہیں یا اس جانور دی گل کر رہے ہیں باقی اللہ پاک خیر کرے دوستو میں انشاءاللہ ویڈیو دا نمبر بھی لا دیاں کراں دا کہ اے کنویں نمبر ویڈیو ہوئے کنویں نمبر گاں ہوئے کرے کوشش میں پوری کراں دا دوستو اج تو بعد ساڈی ہر ویڈیو دا نمبر لگ جان کہ اس ویڈیو وچ اے گاں سی اے جی گل بات پوچھ رہے ہیں بہتر تے ہوندا سکرین شاٹ لے لو باقی اللہ خیر کرے دوستو دعاواں یاد رکھنا ہے اپنا خیال رکھنا ہے ماشاءاللہ دوستو ماشاءاللہ ضرور کہنی ہے اللہ پاک خیر کرے اللہ دے سالمے کرے اللہ پاک ہر مصیبت سختی تو معافی دے سب نو تمام مسلمانوں دوستو تے ماشاءاللہ دوستو اچھا جانور دیکھو اچھی شے دیکھو ماشاءاللہ اللہ پاک دی برکت دے اللہ دے سالمے کرے مالک اس میں آمین یا رب العالمین انشاءاللہ دوستو نویں ویڈیو پھر ملان دے دعاواں یاد رکھنا ہے اپنا خیال رکھنا ہے جی
ਹੀ ਮਾਨ ਇਲਾ ਜੀ, ਰੱਬ ਰਾਖਾ ਜੀ। ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਜੀ ਸਭ ਦੋਸਤਾਂ ਦਾ, ਵੀਡੀਓ ਦੇਖਣ ਦਾ, ਵੀਡੀਓ ਲਾਈਕ ਕਰਨ ਦਾ, ਵੀਡੀਓ ਵਾਚ ਕਰਨ ਦਾ ਜੀ, ਤਾਵਨ ਕਰਨ ਦਾ। ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼। ਬਸ ਅੰਬਲੀ ਬਸ ਬਸ
बस बता नहीं कि माशाल्लाह बिस्मिल्लाह रहमान रहीम ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह। अल्लाह पाक इस गां नूं सेहत तंदुरुस्ती दे ते जिहड़ा दोस्त भी बच्चा ले अल्लाह पाक नसीब करे माशाल्लाह माशाल्लाह जिंदी बची रहे इंशाल्लाह अल्लाह पाक दे साह लम्मे करे माशाल्लाह माशाल्लाह माशाल्लाह। बिस्मिल्लाह रहमान रहीम ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अपने नबी जो सच सेहत तंदुरुस्ती पर।